हथ नबी दे पढ़ाई जिन्ने नथ अपनी छड़ी सथ अपनी गल कथ अपनी बस पिछे पिछे चलना विहार हो गया भावें लख गुनाहगार बेड़ा पार हो गया और जिदा पाक नबी दे संग प्यार हो गया भावें लख गुनाहगार बेड़ा पार हो गया कोई 70 तियां मार के दुबारे आमदा पढ़दा कलमा ते इज्जतां अजियां पावदा जिब्राइल ओदी शक्ल दा उतार हो गया भावें लख गुनाहगार बेड़ा पार हो गया क्या लगे सोने जरा आप अहले नजद की तरफ निकले आपने मदीने का इंतजाम हजरत अब्दुल्ला इब्ने रवाहा रज़ी अल्लाह तआला अन्हु दिता और अलम सैयदना अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु पकड़ाया अलम बरदार बनाया और निकले 1500 सहाबा इकराम नु नाल लेके 1500 दी जमीयत आप निकले गज़वा नजद दी तरफ अहले नजद दी तरफ जदों अहले नजद दे पास पहुंचे उन्हां दे उत्ते अचानक हमला हो गया उन्हां नूं खबर कोई नहीं सी वमा अफा अल्लाहु अला रसूलिही मिनहुम फमा औजफ्तुम अलैहि मिन खैलिन वला रिकाब वलाकिन्नल्लाह युसल्लितु रुसुलहु अला मन यशा वल्लाहु अला कुल्लि शैइन कदीर मा अफा अल्लाहु अला रसूलिही मिन अहलिल कुरा फलिल्लाहि वलिर्रसूल वलिज़िल कुर्बा वलयतामा वल्मसाकीन वब्नस सबील कई ला यकून दूलतम बैनल अग़नियाइ मिनकुम वमा आताकुमुर रसूल फख़ुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह इन्नल्लाह शदीदुल इक़ाब। सदक़ल्लाह। हम्दो सनाद लायक अल्लाह दी ज़ाते पाक दुरूदो सलाम इमामुल अंबिया ख़त्मुर रुसुल शफ़ीउल मुज़निबीन इमामुल कुल हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते ग्रामी थे हज़रात सीरतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा बयान जो कि तसलसल दे नाल जारी है 4 हिजरी और माह रबीउल अव्वल इथों तक असी पहुंच चुके हैं। 4 हिजरी माह रबीउल अव्वल के अंदर ग़ज़वा बनु नज़ीर ए पेश आया। असबाब की बने ये ग़ज़वा क्यों होया? ग़ज़वा उहद तो बाद चूँकि हर मुशरिक नू हर मुनाफिक नू हर मुखालफ नू जुरत हो गई सी और फिर हादसा रजी और बेरे मऊना दा वाक़या इहदे तो बाद मजीद कईयां नू हौसले मिल गए और यहूद इन्हां दे 3 कबाइल सन बनु नज़ीर बनु कुरैज़ा और बनु कैनका।
اگرچہ آپ نے مدینے دے اندر آندے ہی انہاں دے نال معاہدے کر لے سن، لیکن یہود خبیث قوم ہے، بدعہد قوم، اتنی خبیث قوم ہے یہود کہ آج بھی جتھے بھی تانوں فتنہ نظر آئے، فساد نظر آئے، وہ دے پیچھے یہودیاں دا ہاتھ ہوتا ہے۔ بنو قینقاع انہوں نے بدعہدی کی تھی، وہ اپنے انجام نو پہنچ گئے، تسی سن چکے ہو بنو قینقاع دا واقعہ۔ انہوں نے آپ نے مدینے وچوں جلا وطن کر دیتا، ارادہ تو قتل کرن دا سی، لیکن عبداللہ بن ابی اتوں تو نواں کلمہ پڑھیا سی، بھرپور سفارش کی تھی، آپ نے پوری کوشش کی تھی کہ دی سفارش نہ منی جائے، لیکن انہیں جان چھڑی نہیں، کیونکہ وہ دے پیچھے بھی یہودی سن۔ اگر منافقین دا فتنہ ہے تو پیچھے یہود نے، اس واسطے انہیں کیا کہ نہیں قتل نہ کرو، میری مان لو۔ آپ نے پھر قتل نہ کیتا، لیکن جلا وطن کر دیتا، پورے دے پورے قبیلے نو مدینے کو کٹ دیتا۔ اس واقعے تو بعد یہود خاموش ہو گئے سن، لیکن غزوہ احد تو بعد کچھ ہمت ملی، رجی اور بیر معونہ تو بعد اور ہمت ود گئی، اتنی جرت ود گئی کہ نعوذ باللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قتل کرن دا ارادہ کر لیا۔ آپ جدو تشریف لے گئے بنو نذیر قبیلے دے اندر، اے مدینے تو تقریباً 4-5 میل دے فاصلے تے انہاں دا قبیلہ آباد سی بنو نذیر۔ آپ تشریف لے گئے معاونت واسطے، بنو کلاب دے جو بندے معاہدے والے قتل ہو گئے سن انہاں دی دیت واسطے، پچھلے جمعے میں ایدیاں تفصیلات بیان کیتیاں، وہ اعانت واسطے تیار ہو گئے۔ آپ دیوار دے نال ٹیک لگا کے بیٹھ گئے، انہوں نے اتوں چکی دا پاٹ گرا کے نعوذ باللہ آپ نو قتل کرن دا ارادہ کیتا۔ اللہ پاک نے وحی دے ذریعے آگاہ کر دیتا، آپ اتوں اٹھ کے آ گئے۔ انہوں نے اس بدعہدی، خیانت، خباثت، بے ایمانی تو آپ پریشان ہو گئے۔ صحابہ کرام نو آپ نے آگاہ کیتا کہ انہوں نے میرے قتل دا ارادہ کر لیا سی، چکی دا پاٹ پھر گرایا بھی، لیکن آپ تے پہلے اٹھ کے چلے گئے سن۔ فرمایا انہوں نے میرے قتل دا منصوبہ بنا لیا سی، بدعہدی، خیانت، پھر تو نعوذ باللہ پیغمبر اسلام نو قتل کرن دا منصوبہ۔ آپ نے فرمایا انہوں نے بھی مدینے نہیں رہن دیتا جائے گا، جو غداری کرے، بدعہدی کرے، انہوں کدی بھی سزا تو مستثنا نہیں کرنا چاہیے۔ فرمایا نہیں رہن گے۔ حضرت محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ نوٹس بھیجیا، پیغام بھیجیا کہ 10 دن دی مہلت ہے، تیاری کرو، علاقہ خالی کر دیو، مدینہ چھوڑ جاؤ، نہیں تو 10 دن تو بعد تواڈے وچوں جڑا بھی نظر آیا وہ دی گردن اڑا دیتی جائے گی۔ جدو نوٹس مل گیا انہاں غور و خوض کیتا، سوچ بچار کر کے کہنے لگے جلا وطنی ہوئے گی، ان عورتیں کچھ نہیں ہو سکتا، یا تے مقابلہ کران گے قتل ہوواں گے، تو یا پھر جلا وطنی ہے، چلو عزت دے نال جلا وطن ہو جانے ہیں، علاقہ خالی کر دینے، سامان بنن لگ پہ، تیاریاں کرن لگ پہ۔ تقریباً 6-7 روز گزر گئے، 10 دن دا نوٹس سی، تیاریاں کر رہے نے، اتو جلا وطن ہون دیاں، علاقہ خالی کرن دیاں۔ رئیس المنافقین عبداللہ ابن ابی، انہوں خبر ملی، فوراً پیغام بھیجیا، کہنے لگا کی پہ کر دے ہو، علاقہ چھڑ کے کیوں جا رہے ہو، تسی ویندے نہیں احد دے اندر انہاں دا کتنا نقصان ہویا ہے۔ پھر اس تو بعد رجی اور بیر معونہ تے ایک جگہ تے 10 صحابہ اور دوسری جگہ تے 70 صحابہ کرام شہید کیتے گئے، رہ کنے کو گئے نے، تو تسی ڈر کے علاقہ چھڑن دے ہو، تگڑے ہو، وہ ڈٹ کے مقابلہ کرو۔ میرے نال 2000 بندے نے جنگجو جڑے تواڈے نال رل کے انہاں دا مقابلہ کرنگے اور تواڈی خاطر جان بھی دے دیں گے۔ 2000 بندے تھوڑے تھے، جنگجو 2000 لڑن والے، تے انہاں دی تعداد کنی کوئی، تے پھر تواڈا قبیلہ بنو قریظہ موجود ہے،
ਤੁਹਾਡਾ ਯਹੂਦੀਆਂ ਦਾ ਦੂਸਰਾ ਕਬੀਲਾ ਉਹ ਤੁਹਾਡੀ ਹਮਾਇਤ ਕਰਨਗੇ, ਬਨੂ ਗਤਫਾਨ ਮੌਜੂਦ ਨੇ ਉਹ ਤੁਹਾਡੀ ਹਮਾਇਤ ਕਰਨਗੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਕਿੰਨੀ ਕੁ ਬਣੇਗੀ? ਮੁਕਾਬਲਾ ਕਰੋ, ਡਟ ਜਾਓ। ਇਹ ਕੋਈ ਬਹਾਦਰੀ ਹੈ ਕਿ ਇਲਾਕਾ ਖਾਲੀ ਕਰਕੇ ਦੌੜ ਰਹੇ ਹੋ, ਡਰ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹੋ? ਲਓ ਜੀ, ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਆਹ ਗੱਲ ਸੁਣੀ ਤਗੜੇ ਹੋ ਗਏ। ਫਿਰ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੂੰ ਵਾਪਸੀ ਉਹਨਾਂ ਨੇ ਨੋਟਿਸ ਭੇਜਿਆ, ਵਾਪਸੀ ਜਵਾਬ ਭੇਜਿਆ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ 10 ਦਿਨ ਦੀ ਮੌਲਤ ਦਿੱਤੀ ਹੈ ਇਲਾਕਾ ਖਾਲੀ ਕਰਨ ਦੀ, ਅਗਰ 10 ਦਿਨ ਤੋਂ ਬਾਅਦ ਅਸੀਂ ਨਜ਼ਰ ਆਏ ਤਾਂ ਕਤਲ ਕਰ ਦਿਓਗੇ, ਅਸੀਂ ਇਲਾਕਾ ਖਾਲੀ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਜੋ ਹੁੰਦਾ ਜੇ ਕਰ ਲਓ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੂੰ ਖਬਰ ਮਿਲੀ ਇਹ ਸਾਰੀ ਸਪੋਰਟ ਕੌਣ ਕਰ ਰਹੇ ਨੇ? ਮੁਨਾਫਿਕ, ਗद्दार ਜੋ ਵਿੱਚ ਵੜੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਪੂਰੀ ਸੂਰਾ ਹਸ਼ਰ ਇਸ ਗਜ਼ਵਾ ਬਨੂ ਨਜ਼ੀਰ ਦੇ ਬਾਰੇ ਨਾਜ਼ਲ ਕੀਤੀ। ਮੁਫੱਸਿਰ ਕੁਰਾਨ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा ਉਹ क्या ਕਰਦੇ ਸਨ? ਇਹਨੂੰ ਸੂਰਾ ਹਸ਼ਰ ਨਾ ਕਹੋ, ਸੂਰਾ ਬਨੂ ਨਜ਼ੀਰ ਕਹੋ। ਅੱਲਾਹ ਨੇ ਪੂਰੀ ਸੂਰਤ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਦੀ منظر کشی کیتی ہے۔ اللہ پاک نے فرمایا علم تروا الی الذین نافقوا یقولون لاخوانهم الذین کفروا من اہل الکتاب لو یخرجونکم من اہل الکتاب لو یخرجونکم لأخرجوا جنماکم ولا نطیع فیکم احدا ابدا وان قتلتم لننصرنکم واللہ یشہد انہم لکاذبون۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی کیا تساں نہیں ویکھیا انہاں منافقاں وال جنہاں نے اپنے بھراواں نوں، اللہ پاک نے فرمایا اپنے بھراواں نوں، منافقاں نوں یہودیاں دا بھرا کے آئے، جنہاں نے اپنے بھراواں نوں کافراں نوں اہل کتاب یہودیاں نوں آکھے آئے کہ تسی علاقہ خالی نہ کرو، اسی تواڈے نال لڑاں گے، مراں گے، تواڈے نال مقابلہ کراں گے۔ اللہ پاک نے فرمایا واللہ یشہد انہم لکاذبون۔ اللہ پاک نے فرمایا میں گواہی دینا کہ منافق جھوٹے نے، جو انہاں کیا انہاں کرنا۔ اللہ پاک نے فرمایا میں گواہی دینا ہے جھوٹے نے۔ اللہ پاک نے فرمایا لئن اخرجوا لا یخرجون معهم ولئن قتلوا لا ينصرونهم ولئن نصروهم ليولن الادبار ثم لا ينصرون۔ اللہ پاک نے فرمایا اگر اپنے علاقے چوں کڈے گئے منافقاں نے نال کوئی نہیں جے نکلنا، اگر لڑائی ہو گئی، جنگ ہو گئی، قتل ہو گئے تے کسی نے ساتھ کوئی نہیں جے دینا، سننا تے اندر۔ بہرحال جدوں انہاں نوں انہاں دی طرفوں پیغام ملے، انہاں جوابی پیغام بھیجیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم تک پیغام پہنچیا۔ آپ نے فرمایا میرے صحابہ بنو نذیر قبیلے دی طرفوں یہودیاں والوں آپ پیغام آیا ہے، انہاں کیا اسی علاقہ کوئی نہیں جے چھڈنا، جو ہوندا جے کر لو۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین فوراً تیار ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام اللہ اکبر دا نعرہ بلند کر کے اٹھے مقابلے واسطے۔ سونیا تسی حکم کرو، تانوں دھمکی دین تے پھر زمین تے سلامت رہن نہیں ہو سکتا۔ اسی ٹھیک ہے اس وقت تھوڑے بھی ہاں، اسی ماڑے بھی ہاں، اسی زخمی بھی ہاں، محبوب جی مقابلہ کرنا اس وقت مناسب بھی نہیں۔ جس مقام تے اسی پہنچ گئے ہاں، بہت دا نقصان، رجیر دا نقصان، بھیرے مونہ دا نقصان اور 4 چفیرے پورے عرب دے اندر بد عہد
زیادتیاں غداریاں خیانتاں چار چفیرے ساڈے دشمن نے حالات کوئی نہیں جنگ کرنے والے ایک مناسب موقع نہیں لیکن اس کے باوجود جڑا تانوں دھمکی لاوے ساڈے ہوندیاں کٹ جاواں گے مر جاواں گے لیکن جب تک زندہ ہاں تانوں دھمکی لاؤن والے نو برداشت کر سکدے اٹھے صحابہ کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فوری طور تے مدینے دا انتظام حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نبی نازیہ پیے چونکہ جنگ میں جا نہیں سن سکتے انہوں نے مدینے دا انتظام مسجد نبوی دی اپنے تو بعد امامت سونپ کے باقی سب صحابہ کرام نو نال لے کے آپ نکلے جدوں پہنچے قبیلہ بنو نذیر دے پاس انہاں نے اپنے قلعے دے اندر علاقے دے اندر قبیلے دے اندر بند ہو کے تے دروازے بند کر لے اپنے قبیلے دے اندر قلعہ بند ہو گئے صحابہ کرام نے محاصرہ کر لیا انہاں دا گھراؤ کر لیا اے ہن اڈیک دے نے عبداللہ بن ابی کدوں آئے گا اے انہوں ڈیک دینے او 2000 بندہ کدوں پہنچے گا منافق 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 بے ایمان ہوندا ہے غدار ہوندا ہے کسے دا سگا نہیں ہوندا جے نبی پاک دا سگا نہیں تے بنو نذیر والیاں دا بھی سگا نہیں اپنا مفاد ویکھدا ہے اے ڈیک دے پے نے محاصرہ ہو گیا تو ہن کی کرن کدی کدی قلعے دے وچوں دیوار دے اتوں پتھر برسان پتھر سٹ دین تیر سٹ دین اور ایک سارے قبیلے دے چاروں طرف دے اندر کھجوراں دے باغات سن کھجوراں دے بڑے بڑے درخت سن جو ڈھال دا کم دے رہے سن وہ اندروں پتھر برسان تے باروں صحابہ کرام کی کرن کے کھجوراں دے درخت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کی کرو چار چفیریوں کھجوراں دے درخت کٹ دیو تے اگ لا کے جلا دیو ویسے پھلدار درخت نو جلانا کٹنا مناسب نہیں بلا عذر مناسب نہیں لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج کر دیو صحابہ کرام نے کھجوراں دے درخت کٹے اگ لا کے جلا دیتے اللہ پاک نے فرمایا ما قطعتم من لینۃ او ترکتموها قائمۃ علی اصولها فبإذن اللہ وَلِيُخْزِيَ الْفَاسِقِينَ اللہ پاک نے فرمایا جڑے تسی کھجوراں دے درخت کٹے نے جڑے تسی جلائے نے اے غلط نہیں ہویا بے اذن اللہ اے کیویں ہویا اے اللہ دے حکم نال کیویں ہویا اے اللہ دے حکم نال صحابہ کرام نو درخت کٹن دا کنے آکھیا سی نبی پاک نے کنے فرمایا سی درخت کٹو تے اگ لا دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پر اللہ پاک نے فرمایا فَبِإِذْنِ اللَّهِ یہ سارا کچھ کیوں کیتا ہے بولو معلوم ہویا نبی پاک دی بات اللہ دی بات ہے نبی پاک دی بات اللہ دی بات ہے نبی پاک دا فرمان اللہ دا فرمان ہے کتے لکھیا ہے اللہ پاک نے فرمایا مَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ اطاع اللہ اور جن نے نبی پاک دی گل منی سمجھو انہیں اللہ دی گل منی ہے نبی پاک نے فرمایا درخت کٹو رب آندا بے اذن اللہ اے اللہ دا حکم سی کیویں اللہ دا حکم سی وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ پاک
نے فرمایا رب دا حکم سی انہاں کھجوراں دے درخت کٹ دتے دیواراں خالی ہو گئیاں اجے محاصرے نو 6 یا 7 دن گزرے کنے دن صرف 6 یا 7 دن گزرے بنو نذیر قبیلہ مغلوب ہو گیا ہار من لئی 6-7 دن مسلسل بند نے کھانا پینا ختم ہو گیا ہے جو 6-7 دن گزر گئے دروازے بند تے باہروں محاصرہ ہے کوئی چیز اندر جاندی نہیں باہر آندی نہیں 6-7 دن گزرے ہاتھ کھڑے کر لے بھی 2000 تے پہنچیا کوئی نہیں ہن ایویں مرن مران دی تے بال مروان دی کڑی لوڑ ہے وہی فیصلہ جڑا پہلوں کیتا سیگا کہ علاقہ چھڑ دینے بڑا سونا فیصلہ سی مروا دیتا سانو عبداللہ بن ابی نے علاقہ تے ہن بھی چھڑنا پینا ہے لیکن بے عزت بھی ہوگے ذلیل بھی ہوگے خوار بھی ہوگے رسوا بھی ہوگے تے مسلمانہ دی عزت بھی بن گئی آخرکار اس قبیلے دا سردار حیی بن اخطب یہودیاں دا سردار سامنے آیا کہنے لگا اللہ دے نبی جی ساڑھے ہاتھ کھڑے جے اسی ہتھیار سٹنے ہیں ایک شرط تے سانو معافی دے دیو شرط کی ہے آکھیو کچھ نہ اسی علاقہ چھڑ دینے ہیں مدینہ خالی کر دینے ہیں یہ تو ہجرت کر جاواں گے جلا وطن ہو جاواں گے شرط دے وے کہ سانو آکھیو کچھ نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر انہاں دے نال معاہدہ کر لیا آپ نے فرمایا ٹھیک ہے تانوں کچھ نہیں کہاں گے علاقہ خالی کر دیو پر اپنے نال کوئی ہتھیار کھڑن دی اجازت نہیں ہتھیار نہیں چکنے سامان لے جاؤ جنہ سامان لے کے جا سکتے ہو لے جاؤ سانو کوئی اعتراض نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اجازت دے دی تھی پھر انہاں کی کیتا جنگی ہتھیار چھوڑ کے باقی ساز و سامان اونٹاں تے لدنا شروع کر لیا اللہ پاک نے فرمایا اللہ پاک نے فرمایا سبح للہ ما فی السماوات والارض وهو العزیز الحکیم والذی اخرج الذین اللہ پاک نے فرمایا اللہ ذات ہے جنہیں انہاں لوگانوں اپنے گھراں دے وچوں کڈیا لے اول الحشر پہلے تک ہی اپنے گھراں وچوں نکل گئے ما ظننتم وظنوا انہم مانعتہم حصونہم من اللہ فآتاہم اللہ من حیث لم یحتسبوا وقذف فی قلوبہم الرعب یخربون بیوتہم بأیدیہم وأیدی المؤمنین فاعتبروا یا اولی الابصار لولا ان كتب اللہ علیہم الجلاء لعذبہم فی الحیات الدنیا لعذبہم فی الدنیا ولہم فی الآخرۃ عذاب عظیم من یشاق اللہ ورسولہ فإن اللہ شدید العقاب اللہ پاک نے فرمایا جدوں انہاں نو اجازت دیتی وہ نکلن لگے اللہ پاک نے فرمایا تانوں بھی گمان نہیں سی کہ ایڈی آسانی دے نال اے علاقہ خالی کر دین گے انہاں نو بھی گمان نہیں سی کہ سانو ساڈے محل اور سانو عبداللہ بن ابی ورگے ہمیتی نہیں بچا سکن گے اللہ پاک نے فرمایا پھر کی ہویا یخربون بیوتہم بأیدیہم وَأَيْدِ الْمُؤْمِنِينَ انہاں پھر اپنے محل تے اپنے گھر اپنے ہتھی برباد کیتے اپنے ہتھی توڑے ساز و سامان اونٹاں تے لدیا پھر دیواراں توڑیاں تاکہ دروازے تے کھڑکیاں اے بھی لد کے لے جان کیونکہ اگے جا کے جتے پڑاؤ کرنا ہے
مکان بنانے نے، خیمے لگانے نے، انہاں چیزاں دی اوتے بھی لوڑ ہے۔ اللہ پاک نے فرمایا انہاں نے یخربون بیوتہم بایدیہم، اپنے مکاناں نو اپنے ہتھیں توڑیا، کئیاں نے اپنیاں چھتاں بھی توڑیاں، چھتاں دا سامان بھی لد لیا، 600 اونٹ تے سازو سامان لد کے اپنے بال بچے لے کے مدینہ خالی کر کے تے نکل گئے۔ حیی بن اخطب، سلام بن ابی الحقیق خیبر دے اندر چلے گئے اور کچھ ملک شام دے اندر چلے گئے، مدینہ خالی کر گئے۔ جڑا انہاں دا باقی سامان سی، ہتھیار، جنگی ہتھیار، اسلحہ، 50 زرہ، 50 خود اور 340 تلواراں جو چھوڑ کے گئے کی سی، 50 خود، 50 زرہ، 340 تلواراں۔ جڑا ہوندا ہے نا غیرت مند بندہ، پاویں مسلمان ہوئے تے پاویں کافر ہوئے، وہ اپنی دفاعی پوزیشن چ ضرور رہتا ہے۔ کتے بھی مقابلہ ہو جائے دفاعی پوزیشن میں ضرور رہتا ہے۔ آج بھی اگر تسی یہودی ویکھو، یہودی اپنے سکولاں دے اندر، پرائمری سکولاں دے اندر چھوٹے چھوٹے بچیاں نو اسلحہ چلانا سکھاندے نے، کلاشن کوف چلانی سکھاندے نے، پستول چلانا سکھاندے نے کہ اسلحہ چلانا سکھو۔ کیوں؟ تسی مسلماناں نو قتل کرنا ہے، تسی مسلمان مارنے نے۔ اپنے بچیاں نو ہتھیار تے اسلحہ تے سانو ٹک ٹوک، سانو ٹک ٹوک اپنے بچیاں نو ہتھیار اور اسلحہ چلانا سکھاندے نے، سانو موبائلاں دے اور انٹرنیٹ والے پاسے لایا ہے، فیس بک اور یوٹیوب والے پاسے لایا ہے۔ کئی بندے آندے نے بڑی کمائی ہو رہی ہے جی، بڑی، حافظ صاحب تسی نہیں اپنا کوئی یوٹیوب چینل بنایا، بڑی کمائی ہوندی ہے۔ سارے مولوی اپنے اپنے چینل آپ کھول لے نے، ہن تہاڈیاں تقریراں تو لوکی کمائی کری ہوندے نے۔ کادی کمائی ہے؟ تبلیغ دی، تقریر دی؟ نہیں، تقریر تو پہلو وہ جڑیاں گندیاں مشہوریاں چلاوندے نے او دی کمائی ہے۔ اے طائر لاہوتی، اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ تبلیغ دے پیسے دیندے نے؟ نہیں، جھگتا مارو، کلپ بناؤ، ٹک ٹاک بناؤ، زیادہ لوگ ویکھن، اتے مشہوریاں چلان، پھر پیسے ملتے نے، تبلیغ دے پیسے نہیں۔ ہائے میرے اللہ، اور ساڑھے اسلاف ساڑھے بڑے غیرت مند ہویا کرتے سن۔ میں بہت چھوٹا سا، میں وہ دن ویکھے نے کی کرتے سن آئی صاحب، پیاز لے کے وہ کٹن واسطے چاقو چھری بھی نہیں سی ہوندی، مکی مار کے توڑتے سن، وہ دے نال روٹی کھاندے سن، چاٹی وچوں لسی دا گلاس لے کے، کیوں جی بابا جی، وہ دے نال روٹی کھاندے سن۔ ہن میٹ ہے، چکن ہے، شوارمے نے، تانوں اس پاسے لایا ہے۔ پھر کئی کہن گے بائی کاٹ کرو جی انہاں چیزاں دا، انہاں برگراں دا، انہاں شوارمیاں دا، فلانی چیز دا، پیپسی کوک دا۔ اسی بھی کہنے ہیں کیوں بائی کاٹ کرنا ہے؟ یہودیاں دیاں کمپنیاں نے اور انہاں دے وچوں کمائی دا ایک حصہ اپنے مذہب تے خرچ کرتے نے۔ کون؟ یہودی۔ اپنی فیکٹریاں چوں، کاروبار چوں، ملاں چوں، پیپسی ہوئے، کوک ہوئے، شیزان ہوئے، میکڈونلڈ ہوئے، کچھ بھی ہوئے، اپنی کمائی دا ایک حصہ اپنے مذہب دے ہوتے ہیں۔ ایسے تو بائی کاٹ کرنے ہیں نا،
پہ ساڑے کو کمائی کر کے کمائی دا ایک حصہ اپنے مذہب دے ہوتے کون خرچ کرتے ہیں؟ مسلمان تو نہیں نہ کرتے. مسلمانوں کیڑی لوڑ ہے؟ مقابلہ تو یہ ہوئے گا کہ مسلمان بھی اپنی کمائی دا ایک حصہ اپنے مذہب تے مسلک تے دین تے منہج تے مساجد تے مدارس تے خرچ کرن. اپنی کمائی جو زیادہ نہیں 1000 روپیہ ہر مہینے الگ کر. اللہ نے توفیق دیتی ہے 5000 10,000 جنی توفیق دیتی ہے ہر مہینے اپنی آمدنی جو ایک حصہ الگ کر کہ انہوں میں اپنے مذہب تے خرچ کرنا ہے. یہودی جی اپنی کمائی دا ایک حصہ اپنے مذہب تے خرچ کر رہے, تسی کیوں نہیں کرتے؟ تسی ہر مہینے اپنی تنخواہ دا ایک حصہ انٹرنیٹ پیکج تے خرچ کرتے ہو. وہ آندے نے مدرسے بند کر دیو. کیوں؟ ایتھوں تے دسیا جاندہ ہے یہودی کون نے, عیسائی کون نے, اسلام کیے, دین کیے. وہ آندے نے مدرسے بند کر دیو. تے ساڑھے کی آندے نے ان ویکھو جی مولویوں نے کام ہی بنایا ہے, مولویوں نے کام ہی بنایا. مسجد کو زکات لگتی ہے, مدرسے کو زکات لگتی ہے. وہ آندے نے بند کر دیو. تے یہ کی آندے نے یہ بھی وچوں آندے نے بند ہی کر دیو. وہ آندے نے بند کر دیو. یہ آندے روز دہاڑی مولویاں نے کام بنایا ہے, کنے کو دئیے؟ انہیں اپنی کمائی دا ہر یہودی دا کاروبار تھوڑا ہوئے زیادہ ہوئے جنہیں بھی کماندہ ہے تنخواہ دار ہے او دا ایک حصہ انہیں مختص کیتا ہے کہ میں اپنے مذہب تے خرچ کرنا ہے, اسلحہ خریدنا ہے, ہتھیار خریدنے نے. اسی وڈے تو وڈے موبائل خریدنے نے, وڈے تو وڈے پیکج لوانے نے. اتنے ساری کمائی خرچ ہوتی ہے. جدوں یہودی نکلے پیچھے 50 زرہ 50 خود تے 340 تلواراں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سامان پکڑیا. اور بھی جو مال سی صحابہ کرام نے انہوں دا مال جمع کیتا. باغات, مکانات, زمین, ہر چیز بطور مال فے. مال ایک ہوندا مال غنیمت, ایک ہوندا مال فے. مال غنیمت ہوندا مسلمان جہاد کرن, جنگ کرن, قتال اور لڑائی کرن. پھر جڑا دشمن مال چھوڑ کے دوڑ جان جڑا مال ملے وہ مال غنیمت ہے. تے جڑا بغیر لڑائی تو, بغیر جنگ تو, بغیر قتال تو, بغیر قتل کرن تو, بغیر شہید ہون تو مل جائے انہوں کہندے نے مال فے. یہ جتنا مال جمع ہویا بغات, مکانات, انہاں دیاں زمیناں سارا مال فے وے. مال غنیمت نو کی کرید آئے 5 حصیاں میں تقسیم کرید آئے. 4 حصے مجاہدین دے جنہاں نے جہاد کیتا ہے تے 5واں حصہ اللہ اور اللہ دے رسول دا. اللہ دا تے نام تبرک واسطے وے. یہ 5واں حصہ اللہ دے رسول دا ہوندا ہے. جتے چان اپنی مرضی دے نال اپنی ضرورت واسطے استعمال کرن یا جنوں مرضی دین, اے اللہ اور اللہ دے رسول دا حصہ ہے. جڑا مال فے ہوندا ہے اے تقسیم نہیں ہوندا, اے سارے دا سارا اللہ اور اللہ دے رسول دا ہوندا ہے. اللہ پاک نے فرمایا وما افاء اللہ علی رسولہ منہم فما اوجفتم علیہ من خیل ولا رکاب ولکن اللہ یسلط رسلہ علی من یشاء واللہ علی کل شیء قدیر. اللہ پاک نے فرمایا اے جڑا مال فے وے وما افاء اللہ علی رسولہ منہم فما اوجفتم علیہ من خیل ولا رکاب. تساں گھوڑے نہیں دوڑائے, تساں اونٹ نہیں دوڑائے, تساں جنگ نہیں کیتی, قتال نہیں کیتا. اے ان
जी माल मिल गया है, ये माले फैव है, ते माले फै नू की करना है। अल्लाह पाक ने इस मौके ते माले फै दे अहकामात भी नाज़िल कीते। फरमाया मा अफा अल्लाहु अला रसूलिही मिन अहलिल कुरान। अल्लाह पाक ने फरमाया जेड़ी भी बस्ती जेड़ा भी इलाका बगैर जिहाद तो मगलूब हो जाए, तानू फदा मिल जाए, माल मिल जाए, माले फैवे, इदा की करना है फलिल्लाहि वलिर रसूले वलिज़िल कुरबा वल यतामा वल मसाकीन वब्न सबील कैला यकूना दूलतम बैनल अगनिया मिनकुम। अल्लाह पाक ने फरमाया अल्लाह और ओदे रसूल दा हक है। अल्लाह दा रसूल जिन्नों चाहे यतीमां नू दवे, मिस्कीनां नू दवे, फकीरां नू दवे, मुसाफिरां नू दवे, ये सारे दे सारे माल ते अल्लाह और रसूल दा हक है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस सारे माल नू अपनी तहवील विच ले लिया। अल्लाह पाक ने फरमाया क्यों करना है, कई ला यकूना दूलतम बैनल अगनिया मिनकुम। अल्लाह पाक ने फरमाया इस वास्ते ना ना मेरा पक्का ना चलाओ, ठंडा करने लगे मौलवी नू प्लीज। ये तो नहीं किसी दिन किसी कहता भी मोबाइल लाते ते इंटरनेट ते मौलवी जुड़े ठंडा करते हैं, काम खराब करी होंदा। चलते पसीने में नहीं इस तरह करना चाहिए। तवज्जो, अल्लाह पाक ने फरमाया कई ला यकूना दूलतम बैनल अगनिया मिनकुम। मैं तो चाहना अल्लाह के रस्ते में खून बवे, खून नहीं तो कम से कम पसीना ते बहन दियो। अल्लाह मेहनत कबूल फरमा, अल्लाह मेहनत कबूल फरमा। तुम गर्मी की शिद्दत में आते हो, बाहर वेखो सारी गली भरी है मोटरसाइकिलों नाल, रक्शियां नाल, गड्डियां नाल, दूरों दूरों आते हो, कुरान की मुहब्बत लैके आते हो। अल्लाह तुहाडा आना कबूल फरमाए। बाहर सड़क के उत्ते गर्मी के विच बाप बैठे ने, कादे वास्ते? मेरे वास्ते नहीं, अल्लाह दे कुरान वास्ते, नबी पाक दे फरमान वास्ते। अल्लाह तुहाडे सफर नू कबूल फरमाए, अल्लाह गर्मी दे अंदर आना कबूल फरमाए, अल्लाह तुहाडियां मुहब्बतां कबूल फरमाए, अल्लाह पाक तुहाडियां हिफाजतां फरमाए, अल्लाह हर परेशानियां दूर फरमाए। अल्लाह पाक ने फरमाया कैला यकूना दूलतम बैनल अगनिया मिनकुम। ऐसा ना होवे कि माल बार बार मालदारां विच ही फिरदा रहे, मुजाहिदीन जिहाद करते रहन ते बार बार माल लेंदे रहन, माल मालदारां विच ही ना फिरदा रहे। नबी पाक दे कोल आवे, आप उन्हां नूं देण जिहड़े जिहाद ते नहीं जा सकते, मजदूरां नूं देण, फकीरां नूं देण, बेवा औरतां नूं देण, यतीमां बच्चियां नूं देण। अगे अल्लाह पाक ने फरमाया मा आताकुमुर रसूल फखुज़ूहु व मा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह इन्नल्लाहा शदीदुल इक़ाब। अल्लाह पाक ने फरमाया जो तुहानू अल्लाह दा रसूल दे दवे ओ ले लो, जो ना दवे रुक जाओ। असल दे विच ए आयत माले फैदे बारे नाज़िल हुई, लेकिन हुक्म अमूमी है। जो अल्लाह दा रसूल फरमा दवे मन लो, जिथों रोक दवे रुक जाओ। नबी पाक ने फिर की कीता, उस माल नू खर्च कीता अव्वलीन मुहाजिरीन दे अंदर जेरे मक्के सारा कुछ छड़ के आ गए सन, ना इत्थे अपने घर सन ते ना अपने कारोबार सन। अंसार सहाबा दे नाल जेरे शरीक सन, नबी पाक ने फिर माल उन्हां नूं तकसीम कीता ताकि उन्हां दे भी अपने घर बार बन जाण। और फिर आपने इहदे विचों माल दा एक हिस्सा अपने वास्ते खास कर लिया, जिहदी आमदनी दे विचों आप साल भर दे अखराजात अपने और अपनियां अज़वाजे मुतहरात दे निकालते सन। फिर जड़ा माल बच जाता उन्होंने जंग की तैयारी वास्ते, घोड़े और असलिया खरीदन वास्ते वकफ कर देंदे। अव्वलीन मुहाजिरीन जो माल तकसीम किया,
دو انصاری صحابیاں نو دیتا، ایک حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک حضرت سہل بن حنیف رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے دو انصاریاں نو بھی مال دیتا چونکہ یہ بھی حقدار سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو غزوہ بنو نذیر مکمل ہو گیا، اس تو بعد ربیع الاخر یا جمادی الاول تے 4 ہجری آپ نے نجد دا رخ کیتا. نجد جنہاں نے آپ دے 70 صحابہ کرام نو شہید کیتا سی. آپ نے فرمایا تھا نا مینوں اہل نجد تو خطرہ ہے. پھر آپ نے نجد دا رخ کیتا. ویکھو اسلام دی غیرت اور سیرت دا پیغام کہ جتوں اسلام نو خطرہ محسوس ہوئے، جتوں ڈنگ وجے انہوں خالی نہیں چھوڑنا، پوری چڑھائی کرنی ہے، مخالفین نو موقع نہیں دینا، سازشاں کرن دا پوری چڑھائی کرنی ہے. پتہ لگ جائے کہ قیادت بیدار مغز ہے اور ایڈے بھی گئے گزرے نہیں. فرمایا صحابہ اٹھو، نجد دا رخ کرنا ہے. صحابہ اکرام نے کیا سونے حاضر ہو گیا. انہیں تو حکم آیا ہے کہ ما آتاکم الرسول. تے صحابہ اکرام دے کے مر مٹن والے انہوں نے کہا سونے حاضر ہاں. ہاتھ نبی دے پڑھائی جن ناتھ اپنی چھڑی ساتھ اپنی گل کت اپنی. سونے کے سب کچھ چھڑی بیٹھے ہیں، تہاڈا حکم ہوئے اسی حاضر ہاں. ہاتھ نبی دے پڑھائی جن ناتھ اپنی چھڑی ساتھ اپنی گل کت اپنی. بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، پویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا. اور جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا. کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ، پڑھدا کلمہ تے عزتاں اجیاں پاوندا. جبرائیل او دی شکل دا اتار ہو گیا، پویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا. کیا لگا سونے حاضر ہاں. آپ اہل نجد دی طرف نکلے. آپ نے مدینے دا انتظام حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ دیتا اور علم سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ پکڑایا، علم بردار بنایا اور نکلے. 1500 صحابہ اکرام نو نال لے کے 1500 دی جمعیت آپ نکلے غزوہ نجد دی طرف، اہل نجد دی طرف. جدوں اہل نجد دے پاس پہنچے انہاں دے اتے اچانک حملہ ہو گیا. انہاں نو خبر کوئی نہیں سی. جدوں اچانک حملہ ہویا تے سارے اگے لگ کے دوڑ گئے تے پہاڑاں دیاں غاراں دے اندر جا کے چھپ گئے. جتھے جتھے پناہ ملی اوتھے اوتھے جا کے چھپ گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مال مویشی قابو کیتے اور چنگی طرح اپنی دھاک بٹھائی کہ سن لو تسی کی سمجھ دے ہو کہ جڑا مرضی چاہے سر اٹھائے تے سارا نقصان کر دوے، کوئی پوچھن والا نہیں. اسی پورا پورا حساب لواں گے تے انتقام لواں گے. آپ نے اتھے پڑاؤ بھی کیتا لیکن پھر وہ دوڑ کے آپ دی دھاک بیٹھ گئی. پوری ہیبت آپ پوری شان و شوکت دے نال واپس آئے. ایک تے جدوں بنو نذیر تو واپس آئے، دوجے نمبر تے اہل نجد تو واپس آئے. جڑے مدینے دے منافق سن او کمبن انہاں کہا لے بھی کام تے خراب ہے، اسی تے کیا سے نقصان ہو گیا تے ہونے گئے تے پوری ہمت دے نال نکلے نے، کسے پاسے نو چھڑ دے ہی نہیں. اہل نجد تے پوری دھاک بٹھا کے واپس آئے. آپ نے فرمایا میرے صحابہ ایک بڑے اہم مقام دی طرف کوچ کرنا ہے. او دے تو پہلو ضروری سی کہ عرب والے اہل نجد نو اپنی دھاک بٹھا کے دبکا دیتا جائے تاکہ انہیں پتہ لگ جائے کہ آئندہ مقابلہ نہیں کرنا، غداری نہیں کرنی، نقصان نہیں پہنچانا. صحابہ کرام تیاری کرو.
4 हिजरी शाबान दा महीना है। कादी तैयारी फरमाया पिछले साल ओहद दे विच अबू सुफियान धमकी दे के गया है और चैलेंज करके गया है कि अगले साल बदर दे विच तुहाडा साडा मुकाबला होएगा। फरमाया तैयारी करो, पहुंचिए मैदान बदर दे अंदर। की समझेगा अबू सुफियान के मैं चैलेंज कीता है, किसे कबूल नहीं कीता। तैयारी करो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबाए किराम नू हुक्म दिता, सहाबाए किराम ने तैयारी कर ली। आपने 1500 दा लश्कर ले आए, नाल 10 घोड़े ने, नाल ऊंट ने। आप पहुंच गए मुकामे बदर ते। इधरों मक्कियों निकलिया अबू सुफियान, 2000 दा लश्कर, 50 घोड़े। जो मर्रुज ज़हरान दे मुकाम ते आके मजिन्ना नामी मशहूर चश्मे ते पड़ाव कीता। ये भी निकलिया चैलेंजू कीता सी। निकलिया कह लगा सर्दी दा महीना है, जनवरी दा महीना सी। कह लगा गालबन जनवरी दा महीना सी कि सर्दी दा महीना है, हुण की कीता जाए। कह लगा खुशकसाली है, अगर हरियाली हुंदी जानवर चरदे असी दुध पींदे मुकाबला करदे। खुशकसाली है, मेरा ते ख्याल है वापस चले चलिए। बार बार इंतकाम सोचे। बदर दे विच की हाल होया है, ओहद दे विच चलो सारा पिछों दी एक दाल अगे आए ते हुण ते फिर आमना सामना मुकाबला होना है। ते हुण असी 2000 हाँ और वो 1500 ने। साडे करीब करीब तादाद है ते पूरी तैयारी दे नाल आ रहे ने। साडा की बनेगा? अपने अंजाम दा सोच सोच के कहने लगा मेरा ख्याल है वापस चले चलिए। फिर किते को मुनासिब मौका बनया तो फिर तैयारी दे नाल मुकाबले वास्ते निकलांगे। किसी ने भी मुखालफत ना की। लगता सारे ही पिछा मुड़न नूं तैयार सन, सारे ही मुड़ पे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मैदान बदर में पहुंचे, डेरा लगाया, खेमे लगाए। 8 दिन तक आपने पड़ाव किया, मक्के वालियां दा इंतजार किया। और चैलेंज करने वालों आओ किथे हो? कदी दुश्मन दे मुकाबले ते मैदान खाली नहीं छड़ना चाहिए। दुश्मन दे सामने पूरी कुव्वत दिखलानी चाहिए और दुश्मन के मुकाबले च अपने आप को कमजोर नहीं समझना चाहिए। आपने 8 दिन तक इंतजार किया, मक्की लश्कर ना आया। सहाबा किराम जरा नाल साजो समान लैके गए सन, वो उथे बेचना शुरू करता। एक एक दिरम दे 2-2 दिरम कमाए। जिन्ना माल लैके गए सन डबल कमाई करके ते मक्के वालियां नू ऐलान करके ललकार के ते पूरी शानो शौकत दे नाल वापस आए मदीने। मुनाफिक यहूद अखां खुलियां दियां खुलियां रह गईयां। ओए आ की बनया, आ की बनया? नबी पाक ने अपनी हिकमत अमली दे नाल जो बहुत नुकसान होया सी, जो हैबत कम हो गई सी, हैबत बहाल भी की थी, बल्कि नबी पाक ने अपने रोब विच होर इजाफा भी किया। फिर जो मदीने आए 6 महीने पूरे सुकून के नाल गुजर गए। रमजान में वापस आए, 6 महीने सुकून नाल गुजरे। हर पासे अमन है, कोई सिर चुकन की जरूरत नहीं करता। 6 महीनों तो बाद 5 हिजरी और रबीउल अव्वल का महीना आ गया। आपको खबर मिली शाम के करीब दूमातुल जंदल का इलाका है, उथे डाकू लुटेरे ने जो गुजरन वाले मुसाफिरां ते डाके मार के माल लुटते ने, अमन बर्बाद कर रहे ने। फरमाया सहाबा उठो, तैयारी करो। 1000 का लश्कर ले आए और अरफता गिफारी रज़ी अल्लाह तआला अन्हु मक्के छोड़ मदीने छोड़ के इंतजाम इंसराम दे के अब दूमातुल जंदल दे इलाके की तरफ निकले। रात को आप सफर करते ने, सुबह के वक्त आप आराम करते ने। छुप छुपा के सफर किया, अचानक हमला करने वास्ते जो पहुंचे दूमातुल जंदल दे मैदान के अंदर, सारे इलाका छड़ के दौड़ गए। आपने माल मवेशी लाए और कोशिश करके जितने अफराद उन्होंने काबू आ सके पूरी कोशिश की थी, लेकिन उन्होंने जिधर जिधर रुख होया मैदाना की तरफ, पहाड़ों की तरफ, बस्तियों की तरफ निकल गए।
آپ نے اعلان کیتا کہ ہن امن قائم ہو گیا ہے، اگر کسی نو کوئی شکایت ہوئے تے مدینے دے اندر ریاست مدینہ دے والی نو اپنی شکایت پیش کرے، پوری دھاک بٹھا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دومت الجندل تو سالم و غانم بغیر لڑائی تو مال غنیمت دے نال واپس آئے۔ 5 ہجری اور ربیع الاول دا مہینہ، ربیع الاول دے آخر تے آپ مدینے واپس آئے، پھر آپ نو ہر طرفوں امن مل گیا، سکون دیا ہواواں آن لگ پئیاں، اور جڑے مکے دے مشرک سن وہ ویسے ہی ڈر گئے، یہودیاں دے اتے آپ دی دھاک بیٹھ گئی، پورا ایک قبیلہ جلا وطن کر دیتا۔ اہل نجد دومت الجندل آپ نے انہاں دے علاقیاں تے چڑھائی کر کے انہاں نو زیر کر دیتا، پھر آپ نے پورے سکون دے نال دین دی تبلیغ، انہوں دین دی اشاعت او دے واسطے وقف ہو گئے، دور دراز دے علاقیاں تک قرآن و سنت دا پیغام پہنچایا، اللہ دے دین دی اشاعت کی تھی۔ پھر اس تو بعد جہاں اور اہم واقعہ ہویا وہ غزوہ خندق، جنگ خندق، پھر اے واقعہ ہویا ہے 5 ہجری دے آخر تے جا کے انشاءاللہ انہوں سے غزوہ خندق تو جنگ خندق تو دوبارہ اس سیرت دے عنوان دا آغاز کریں گے، کیونکہ ہن عید الاضحیٰ قریب ہے، آج 20 ذوالقعدہ ہے، تقریباً 18 دن رہ گئے نے عید الاضحیٰ وچ، اور آن والے صرف 2 جمعے عید الاضحیٰ تو قبل نے۔ انشاءاللہ عید الاضحیٰ تو فوراً بعد غزوہ خندق تو اس عنوان نو انشاءاللہ سیرت دے مضمون نو پھر اگے شروع کریں گے۔ اللہ پاک قبول فرمائے، اللہ پاک سیرت نو سنن دی، سنان دی، سمجھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ نبی دے پڑھائی جن ناتھ اپنی چھڑی ساتھ اپنی گل کتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، اور جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ، پڑھدا کلمہ تے عزتاں اجیاں پاوندا، جبرائیل او دی شکل دا اتار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ کیا لگے سونیا ذرا آپ اہل نجد دی طرف نکلے، آپ نے مدینے دا انتظام حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ دیتا، اور علم سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ پکڑایا، علم بردار بنایا اور نکلے 1500 صحابہ کرام نو نال لے کے 1500 دی جمعیت آپ نکلے غزوہ نجد دی طرف، اہل نجد دی طرف۔ جدوں اہل نجد دے پاس پہنچے انہاں دے اتے اچانک حملہ ہو گیا، انہاں نو خبر کوئی نہیں سی۔